بسم الله الرحمن الرحيم. محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. حضرات گرامی، زیوکار بزرگوں اور دوستوں، پردے اندر بیٹھ کے سماعت فرمانے والی اسلامی روحانی ماں اور بہنوں، لائٹ تھوڑی جی کم نہیں ہو سکتی؟ ہاں تھلے نو کر دے تھوڑی. یقیناً سرور کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ تبارک و تعالیٰ نے مبعوث فرما کے اہل ایمان اہل اسلام تے احسان کیا، اور پھر اللہ تبارک و تعالیٰ نے اس احسان عظیم دا تذکرہ بھی فرمایا. فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم. فرمایا یقیناً اللہ تبارک و تعالیٰ نے اہل ایمان تے مومنہ تے احسان کیا. اذ بعث فیہم رسولا من انفسہم. سرور کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو مبعوث فرما کے اللہ جی رسول تو آئے نے، لیکن کنہ اندروں نے؟ فرشتے اندروں نے، نوریاں اندروں نے، ناریاں اندروں نے، انسانہ اندروں نے. رب نے ساتھ ہی وضاحت کر دیتی تاکہ کسی نو کوئی اشکال نہ رہ جائے. فرمایا اذ بعث فیہم رسولا من انفسہم. فرمایا اسی پیارے حبیب جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے مبعوث کیا ہے انہاں دی جاناں اندروں، جنہاں اندر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آئے نے. اہل مکہ، قریش مکہ، وہ فرشتے تے نہیں سن، جنات بھی نہیں سن، نوری تے نہیں سن، وہ انسان سن. دیگر نصوص قرآنیہ اس بات تے دلالت کر دیا نے کہ سرور کائنات جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اللہ دے بندے بھی نے اور اللہ دے رسول بھی.
اس آیت دا اس ٹکڑے دا اس طرح اگر معنی کیا جائے تو سادہ انداز نہ بات سمجھنا آسان ہوئے گی۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم، سرکار کی آمد مرحبا، جملہ معروف ہے نا، سمجھن قوم نو آسانی ہوتی، ہر بندے دی زبان تے بالخصوص ربیع الاول سے نعرہ گونجدا نظر آندا، سرکار کی آمد مرحبا، بے حضور تشریف لے آئے نے، میں نہ کوئی انکار نہیں، یقیناً پیغمبر دی آمد ہوئی ہے، آپ دی بعثت ہوئی ہے، جڑا آپ دی بعثت دا قائل نہیں ایسا شخص اہل السنہ اہل الحدیث کے نزدیک مسلمان نہیں ہے۔ آپ دی بعثت دا ہر مومن ہر مسلمان ہی اقراری ہے کہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بعثت ہوئی ہے، آپ اللہ دے رسول دی حیثیت نہ تشریف لائے نے امت دی طرف، لیکن آئے کس مقصد واسطے؟ رسول دی آمد دا مقصد کیا ہے؟ سرکار دی آمد تو ہوئی ہے، یقیناً ہوئی ہے، کوئی شک نہیں، سرکار کی آمد مرحبا، لیکن مرحبا ہے کہ نہ واسطے کہ جو سرکار دی آمد دا مقصد سمجھ جائے اس واسطے سرکار دی آمد مرحبا۔ آمد دا مقصد کیا ہے؟ رب نے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم رسول بنا کے مبعوث کیا، رسول نو مبعوث کرنے دا مقصد بھی ساتھ بیان کیا، فرمایا یتلو علیہم آیاتہ، یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ، فرمایا اسی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو رسول بنا کے مبعوث کیا، انہوں دی پہلی ڈیوٹی پہلی ذمہ داری یتلو علیہم آیات ہی کہ آیات الہیہ قرآن پاک نو تلاوت فرما، اور وہ تلاوت فرمان دا پھر کیا مقصد ہے؟ وَيُزَكِّيهِمْ، قرآنی آیات انہوں تے تلاوت کرن تاکہ انہوں دا تزکیہ ہو جائے، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، فرمایا کتاب و حکمت دی تعلیم دینے واسطے، کتاب و حکمت نو سکھلانے واسطے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو مبعوث کیا گیا۔ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ، کتاب تو مراد قرآن مجید ہے، والحکمہ، حکمہ تو مراد کیا ہے؟ امام شاطبی رحمہ اللہ دی کتاب الاعتصام پڑھیے، امام شافعی علیہ رحمہ دی کتاب الام، اور امام قرطبی علیہ رحمہ دی تفسیر قرطبی پڑھ جائیے، دیگر محدثین اور مفسرین دی کتب اندر بات موجود ہے کہ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، الکتاب تو مراد قرآن مجید ہے اور الحکمہ تو مراد محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے۔ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، آپ آئے کتاب و حکمت سکھلانے واسطے، وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، اور سرکار دی آمد تو پہلے لوگ کھلی گمراہی اندر سن، سرکار کی آمد ہوئی ہے لوگاں تو گمراہی نو دور کرنے واسطے، آپ دی آمد آپ دی بعثت دا مقصد قرآن پاک نے بیان کیا، فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ کوئی شک نہیں، ہر مسلمان دا عقیدہ، ہر مومن دا عقیدہ، ہر مومن مسلمان دا اے عقیدہ نظریہ سرکار دی آمد ہوئی ہے، آپ دی بعثت ہوئی ہے، آپ رسول دی حیثیت نہ تشریف لے آئے نے، امت محمدیہ دی طرف اللہ نے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم رسول دی حیثیت نہ مبعوث فرمایا ہوئے۔ سنیے رسول دی آمد دا مقصد کی ہے، سرکار کی آمد مرحبا، لیکن آمد مصطفیٰ دا مقصد کی ہے یتلو علیہم آیاتہ، سب تو پہلا مقصد آیات الہیہ دی تلاوت فرما
فرمانے واسطے محمد مصطفیٰ تشریف لے آئے نے یاتلو علیہم آیات ہی اپنی امت قرآن دی آیات پڑھن واسطے محمد مصطفیٰ نو مبعوث کیتا گیا ہوئے قرآن دی تلاوت کیتی ہے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے یاتلو علیہم آیات ہی اس آیت دے اس ٹکڑے دے مصداق بن گئے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تلاوت کیتی آیات الہیہ دی کفر دی جہالت جڑی ہے او دھو چھڑی ہے اپنی امت دے لوگاں تو کفر دی جہالت دھو چھوڑی ہے گمراہی دھو چھوڑی ہے بدعات ضلالت خرافات دیاں ساریاں جتنیاں بھی جہالتاں سن ساریاں دھل گئیاں نے کی دی برکت نہ یاتلو علیہم آیات ہی پیغمبر دی آمد دا مقصد کی ہے قرآن دی تلاوت ہے پیغمبر تشریف لے آئے قرآن دی تلاوت کرنے واسطے سنیے توجہ فرمانا مصطفیٰ دی آمد دا پہلا مقصد کی ہے قرآن پاک دی تلاوت کرنا قرآن دی آیات نو امت پڑھنا توجہ کرنا قرآن پاک دا مقام قرآن پاک دا شان سمجھنا قرآن پاک کتنی عزت عظمت والی کتاب ہے قرآن پاک کتنی پیاری تے اعلیٰ کتاب ہے قرآن پاک کلام اللہ ہے اور اسی کلام اللہ نو پڑھنے واسطے محمد مصطفیٰ تشریف لے آئے نے آپ دی بیست آپ دی آمد دا پہلا مقصد کی ہے یاتلو علیہم آیات ہی تے امت واسطے بھی ضروری ہے اس مقصد نو پہچانے امت جس مقصد واسطے محمد مصطفیٰ تشریف لے آئے نے قرآن پاک نو پڑھنے واسطے پیغمبر آئے قرآن پاک دی مصطفیٰ دی آمد دا مقصد قرآن دی تعلیم عام کرنا ہے قرآن دا پیغام عام کرنا ہے قرآن دے اسلوب نو عام کرنا ہے قرآن پاک دے منہج نو عام کرنا ہے قرآن پاک دی تعلیمات نو عام کرنا ہے امت تک پہنچانا ہے پھر اس امت واسطے ہر فرد واسطے ضروری ہے کہ جس مقصد واسطے پیغمبر تشریف لائے امت اس مقصد نو سمجھے سرکار کی آمد مرحبا تا ہے اگر پیغمبر دی آمد دا مقصد سمجھا جائے پیغمبر دی آمد دا پہلا مقصد کیا ہے یاتلو علیہم آیات ہی قرآن پاک دی تلاوت کرنے واسطے پیغمبر تشریف لے آئے ہیں اور سنیے قرآن پاک اتنی پیاری کتاب ہے اس نو جتنی بار پڑھیے بندہ اکتاندہ نہیں بلکہ بندے دے دل اندر اللہ اور نور اور سکینت پیدا فرما چھوڑے جی میں بار بار قرآن پاک دی آیات نو پڑھیے نا بار بار پڑھیے او میں زیادہ سکون آندہ ہے اطمینان آندہ ہے چین آندہ ہے دنیا دی کوئی کتاب لے آؤ کوئی کتاب لاؤ اس نو ایک مرتبہ پڑھو گے دو مرتبہ پڑھو گے تین مرتبہ پڑھو گے اکتا جاؤ گے کوئی ناول ہوئے کوئی ڈائجسٹ ہوئے کوئی اخبار ہوئے ایک مرتبہ دو مرتبہ پڑھ لو گے اکتا جاؤ گے کیوں جڑی کتاب پڑھیا بندہ اکتا جائے وہ کتاب انسان نہ لکھی ہے جنہوں پڑھیا دل نو سکون پہنچے وہ کتاب پتہ کس نازل کیتی ہے تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا یہ قرآن پاک دا اجاز ہے قرآن پاک دی شان ہے قرآن پاک دا اجاز اس نو جتنا بار بار پڑھیے اویں بار بار پڑھن نال دل نو سکون آندا ہوے اطمینان نصیب ہوندا ہوے قرآن پاک پڑھیے قرآن پاک دی تعلیم دینے واسطے محمد مصطفیٰ تشریف لے آئے نے جو قرآن پاک پڑھو گے اللہ شان تے مقام کی عطا کرے گا سننا توجہ فرمانا حدیث پاک دے حدیث پاک جامع ترمذی دے اندر سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ فقیہ امت سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ قاری قرآن سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ فرمان دے نے میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ اللہ دی کتاب قرآن مجید دا ایک حرف پڑھے گا اللہ تبارک و تعالیٰ اس ایک حرف پڑھنے دے بدلے 10 نیکیاں عطا فرمائے گا نال نبی علیہ السلام نے فرمایا میں اے نہیں کہندا کہ الف لام میم ایک حرف ہے فرمایا نہیں بلکہ الف ایک حرف ہے لام دوسرا حرف ہے میم تیسرا حرف ہے کیا معنی نبی پاک دی حدیث سمجھا رہی ہے جڑا بندہ آندا ہے الف لام میم یہ 3 حرف پڑھے نے اللہ اس کے بدلے اندر 30 نیکیاں عطا کرے گا تو جڑا بندہ روزانہ 2 آیات پڑھ لے وہ اپنیاں نیکیاں دا اندازہ لگاوے جیڑا بندہ روزانہ ایک صفحہ پڑھے ایک ورق پڑھے ایک رکوع پڑھ لے ایک پاؤ پڑھے آدھا پارا پڑھ لے یا ایک مکمل پارا تلاوت کر لے وہ دے نام اعمال اندر نیکیاں دا کیویں اضافہ ہوئے گا اگر چاہندے ہو اپنے نام
ਨਾਮਾ ਅਮਾਲ ਅੰਦਰ ਨੇਕੀਆਂ ਦਾ ਇਜ਼ਾਫਾ ਕਰਵਾਣਾ। ਅਗਰ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਅੱਲਾਹ ਤੁਹਾਡੇ ਨਾਮਾ ਅਮਾਲ ਨੂੰ ਨੇਕੀਆਂ ਨਾਲ ਭਰ ਦੇ, ਫਿਰ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੀ ਤਿਲਾਵਤ ਨੂੰ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਮਾਮੂਲ ਬਣਾਈਏ। ਇਸ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਅੱਲਾਹ ਨੇਕੀਆਂ عطا ਕਰਦਾ ਜੇ। ਇਹਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਨਾਮਾ ਅਮਾਲ ਅੰਦਰ ਨੇਕੀਆਂ ਦਾ ਵਜ਼ਨ बढ़ेगा। क़यामत वाले दिन कदर होएगी कि इन्हां नेकियां दी अहमियत क्या, इन्हां नेकियां दे बारे असी दुनिया अंदर जो जनाब अली गफलत दा शिकार रहे, क़यामत वाले दिन इंसान पछताएगा, सोचेगा जो एक नेकी दी ज़रूरत होएगी लेकिन कोई नेकी नहीं देगा, कोई नेकी नहीं देगा। ना माँ नेकियां देने वास्ते तैयार होएगी, ना बाप तैयार होएगा, ना बीवी तैयार होएगी, ना दोस्त यार जिन्हां दी दोस्ती अंदर बैठ के जनाब अली वक्त ज़ाय किया, कुरान तो दूरी इख्तियार की, ना कोई दोस्त साथ देगा। क़यामत वाले दिन अगर काम आएंगे तो नेक अमाल काम आएंगे और क़यामत वाले दिन नेकियां तोलियां जाएंगियां। वल वज़नु यौमा इज़निल हक, क़यामत दा तोल हक है। हर शख्स दे नेक और बुरे अमाल तोले जाएंगे। कामयाब वो होएगा जिदा नेकियां वाला पल्ला भारी हो जाएगा। क़यामत वाले दिन उसी दे दाएं हाथ दे अंदर नामा अमाल थमाया जाएगा जिदे नामा अमाल अंदर नेकियां दी कसरत होएगी। अगर चाहते हो क़यामत वाले दिन सुरखरू होना, अगर चाहते हो क़यामत वाले दिन तुहाडे जनाब अली जो अमाल दा वजन होए उदो नेकियां वाला पल्ला भारी हो जाए, फिर अपनी जिंदगी दा मामूल बनाइए। डेली तौर पे कुरान पाक दी तिलावत दा मामूल बनाइए। खुद भी कुरान दी तिलावत कीजिए, अपनी औलाद नू कुरान पाक दी तिलावत ते जनाब अली आमादा कीजिए। अपनी बेटी नू कुरान सिखाइए, अपने बेटे नू कुरान सिखाइए, अपनी बीवी ते जनाब अली तवज्जो दीजिए। खुद भी कम अज कम एक सफ़ा, एक वर्क, एक रकू या कम अज कम 2 आयात जरूर तिलावत कीजिए। जो तुसी कुरान दी तिलावत दा मामूल बनाओगे अल्लाह जिंदगी अंदर बहार पैदा करेगा, अल्लाह दिल नू सुकून और चैन इत्मीनान अता कर देगा और अल्लाह दुनिया दी सारियां परेशानियां भी दूर कर देगा। लेकिन सारे दुनियावी फवायद भी उदों नसीब होंगे जो कुरान दी मुहब्बत दिल अंदर उतरेगी, जो जुबान ते कुरान पाक दी आयात जारी होणगियां। असी कुरान कितों पढ़िए, सानू चुगलियां तो वे लभदा ही कोई नहीं। मस्जिद आके भी साड़ी इस बने तवज्जो नहीं, चलो बैठे आधा घंटा पहले आ गए, जुमे तो पहले आ गए या नमाज तो 10-15 मिनट पहले आ गए, बैठ के कोई 2-4 आयात पढ़ लीए, कोई रुकू पढ़ लीए, एक अद्धा कोई सफ़ा पढ़ लीए, कोई पारा पढ़ लीए, उथे भी बह के मस्जिद भी तबसरे जारी, मस्जिदां च बह के भी असी सियासत ते गुफ्तगू जारी है। ये वक्त गनीमत जानो, ये ज़िंदगी मामूली नहीं है, इसको गनीमत जानो, ये बड़ी कीमती ज़िंदगी है। क़यामत को इसकी कदर होगी, कब्र में पता चलेगा ये हमारा वक्त कितना गनीमत था, कितना आला था, कितना कीमती था। फरमाया लक़द मन्नल्लाहु अलल मोमिनीन इज़ बअस फ़ीहिम रसूलन मिन अनफुसिहिम यतलू अलैहिम आयातिही व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन क़ब्लु लफ़ी ज़लालिम मुबीन। कुरान पाक दी तिलावत कीजिए, नेकियां नसीब होंगियां। कुरान दी तिलावत कीजिए, नाम अमाल अंदर नेकियां बढ़ जाएंगियां। कुरान पाक दी तिलावत कीजिए, दूसरा फायदा की होएगा, अल्लाह तबारक व तआला क़यामत वाले दिन कुरान पाक दी सिफारिश तुहाडे हक अंदर कबूल फरमाएंगे। ये कुरान पाक कोई मामूली किताब नहीं, जेड़ा कुरान पाक दी तिलावत करे क़यामत वाले दिन कुरान पाक उहदे वास्ते सिफारिशी बन के आएगा। कुरान पाक उहदी सिफारिश करेगा। बात अकीदा और बातिल नजरियात दे हामिली लोगों ने दीन तो दूर करने वास्ते कह दिया साड़ी बायत हो जाओ जनाब अली, असी तुहानू क़यामत नू बख्शा लवांगे, असी तुहाडी सिफारिश करांगे, क़यामत वाले दिन तुसी बख्शे जाओगे। कोई इस वजह तो नमाज नहीं पढ़ता कि जी कोई बात नहीं, मैं फलां पीर दी बायत हो चुका, इस वास्ते नमाज की जरूरत नहीं। कोई इस वास्ते नमाज नहीं पढ़ता जी मैं फलां गद्दी दी बायत हो चुका, मैं फलां साहबजादे सैयदजादे फलां सजादा नशीन दी बायत हो चुका। हुण हजरत उरी पीर साहब फरमांदे ने तेनू नमाज दी लोड़ कोई नहीं, रोजे दी लोड़ कोई नहीं, तेनू नेक अमाल दी जरूरत कोई नहीं, बस महीने बाद आके हाजरी दिता कर, आके लंगर अंदर हिस्सा पा छोड़िया कर, साड़ी मुट्ठी गरम रख, असी बख्शा लवांगे, असी सिफारिश कर लांगे। ये सारे दे सारे दावे बातिल और झूठे ने। यकीनन क़यामत वाले दिन सिफारिश अल्लाह कबूल फरमाएंगे, सिफारिश दा हक भी अल्लाह लोगों नू अता करनगे, लेकिन किन्हां नू सिफारिश दा हक मिलेगा? कुरान दे अल्फाज फरमाया वत्तकू यौमल ला तजज़ी नफ्सुन
کاش اسی قرآن پڑھیے انہاں جاہلاں دے پراپوگنڈے دا شکار نہ ہوئیے. لیکن ظلم دی انتہا لوگوں کو آکھیا جاندہ قرآن نہ پڑھو. میں کہا کیوں قرآن نہ پڑھن؟ جب تک 50 علوم تے دسترس نہ ہوئے بندے نو قرآن سمجھ نہیں آندا. میں کہا جڑیاں حجرے بہ کے گپاں لکھیاں نے کتاباں او سمجھ آندیاں نے. قرآن تو آسان کتاب رب دی زمین تے ہے ہی کوئی نہیں، لیکن کوئی پڑھے تو صحیح. وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ. کیا معنی ہے قرآن دی اس آیت دا؟ کیا قرآن حق ہے؟ کیا قرآن سچ نہیں ہے؟ جو قرآن کہہ رہے رب فرما رہے وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ. فرمایا اساں قرآن نازل کیتا ہے، آسان نازل کیتا ہے. کوئی ہے نصیحت حاصل کرنے والا؟ کوئی ہے سمجھنے والا؟ جو رب فرما رہے اسی قرآن آسان نازل کیتا ہے، کوئی ہے اس نو سمجھنے والا؟ جڑا مولوی آ کے قرآن دا ترجمہ نہ پڑھو، قرآن نو نہ سکھو، نہ اے 50 علوم تے جب تک دسترس نہ ہوئے قرآن سمجھ نہیں آندا، ترجمہ پڑھن دی لوڑ کوئی نہیں. وہ مولوی جھوٹ بولتا ہے، قرآن سچ کہہ رہا ہے. اس وقت تک گمراہی نہیں دور ہو سکتی جب تک قرآن نہیں پڑھو گے. قرآن پڑھیے. اہل سنت اہل حدیث تے جوانوں بزرگوں بوڑھو اگر چاہتے ہو معاشرے اندر جہالت ختم ہو جائے، لوگوں دے ہاتھ اندر قرآن پاک مترجم پکڑائیے، لوگوں نو دعوت دیجئے. اور اللہ دے بندو میری بات نہیں ہے، رب دا قرآن پڑھو، محمد مصطفیٰ دی حدیث پڑھ لو. گمراہی دور کرنے دا، حقانیت نو واضح کرنے دا واحد راستہ رب دا قرآن اور محمد مصطفیٰ دی حدیث ہے. پڑھیے قرآن پاک سورہ بقرہ. فرمایا وَاتَّقُوا يَوْمًا لَا تَجْزِي نَفْسٌ عَن نَفْسٍ شَيْئًا وَلَا يُقْبَلُ مِنْهَا شَفَاعَةٌ وَلَا يُؤْخَذُ مِنْهَا عَدْلٌ وَلَا هُمْ يُنصَرُونَ. سنیے جڑا دعویٰ کردہ ہے میں قیامت نو سفارش کراں گا، میری سفارش چلے گی، وہ جھوٹ بولتا ہے، او دے کو تے کوئی اختیار ہی کوئی نہیں، او دے کو دلیل ہی کوئی نہیں کہ قیامت نو اس نو سفارش دا حق ملے گا بھی یا کوئی نہ. کیوں قرآن پاک اندر اللہ پاک نے فرمایا چیلنج دے انداز نہ بات کیتی ہے. چیلنج ہے کہ نات دے اندر اللہ نے ہر اس بندے نو چیلنج کیتا ہوئے جڑا اج پیری مریدی دا نام لے کے، جڑا اج سجادہ نشین گدی نشین بن کے بیٹھا ہوئے، جڑا اج کتب تے ابدال دے بارے کلندراں دے بارے دعوے کر کے بیٹھا ہوئے، اے قیامت نو سفارش کرن گے ساڑھے حق اندر انہاں دی سفارش چل جائے گی. سنو قرآن پاک اندر اللہ نے چیلنج دے انداز اندر بات کیتی ہے. فرمایا من ذا الذی یشفع عندہ الا باذنہ. فرمایا کون ہے اللہ دے پاس جڑا اس دی اجازت تو بغیر سفارش کر سکے. من ذا الذی یشفع عندہ الا باذنہ. پڑھیے قرآن پاک اندر آیت الکرسی دے اندر الفاظ موجود نے. فرمایا کون ہے جڑا رب دے پاس اس دی اجازت تو بغیر سفارش کر سکے. کوئی قیامت نو پیر، کوئی گدی نشین، کوئی سجادہ نشین کام نہیں آئے گا. قیامت نو کام آن کے تے انسان دے نیک عمال کام آن. اور قیامت والے دن انسان دے نیک عمال اندرو تلاوت قرآن، قرآن پاک نو پڑھنا، قرآن دی تلاوت کرنا، نیک عمل اس دے حق اندر سفارش کرے گا. دلیل حدیث صحیح مسلم سیدنا ابو امامہ باہلی رضی اللہ تعالیٰ نے حدیث دے راوی نے میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سیدنا ابو امامہ فرماندے میں نبی پاک نے فرماندے آیا سنیا، نبی پاک نے فرمایا اقرأوا القرآن فإنہ یاتی یوم القیامت شفیعا لأصحابہ. نبی پاک نے فرمایا قرآن پاک دی تلاوت کیتا کرو، قرآن پاک نو پڑھیا کرو، کیونکہ قرآن پاک اپنے پڑھنے والیاں واسطے، اپنے ساتھیاں واسطے قیامت والے دن سفارشی بن کے آئے گا. قرآن پاک اللہ دی عدالت اندر آ کے سفارش کرے گا. اور کس انداز نہ سفارش کرے گا اور قرآن پاک کی کہے گا، کیڑے لفاظ کہے گا. دوسری حدیث پاک تے توجہ کرنا، جامع ترمذی دے اندر راوی فقیہ امت امام المحدثین امیر المؤمنین فی الحدیث سیدنا عبد الرحمن بن صخر سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ اس حدیث دے راوی نے میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن قرآن پاک آئے گا تے قرآن پاک کہے گا اے میرے اللہ، اپنے پڑھنے والے دے حق اندر آ کے قرآن پاک اللہ دے سامنے کس انداز نہ سفارش کرے گا. قرآن پاک کہے گا اے میرے اللہ، اے مینوں پڑھنے والا وے،
اے میرے اللہ اس نو لباس زینت عطا فرمائی ہے۔ نبی پاک نے فرمایا اللہ پاک قرآن پاک دی سفارش نو قبول کر کے قرآن پاک پڑھنے والے نو تاج عزت پہنا دیں گے۔ قرآن پاک پھر سفارش کرے گا اے اللہ اس نو مزید عطا فرماو۔ نبی پاک نے فرمایا اللہ تبارک و تعالی قرآن پاک دے دوبارہ سفارش کرنے تے اس بندے نو لباس عزت پہنان گے۔ نبی پاک نے فرمایا پھر تیسری مرتبہ قرآن پاک کہے گا اے اللہ جی تسی اس نو پوشاک عزت بھی پہنا دیتی ہے، تسی اس نو تاج عزت بھی پہنا دیتی ہے۔ اے اللہ جڑا مینوں پڑھدا رہیا وے اے اللہ اس اپنے بندے نال راضی ہو جاؤ۔ نبی پاک نے فرمایا اللہ پاک قرآن پاک دی سفارش نو قبول فرمان گے اور جڑا دنیا اندر قرآن پاک پڑھدا رہیا اللہ اس بندے نال راضی ہو جان گے۔ اور آگے نبی پاک نے کی الفاظ ارشاد فرمائے نے، نبی پاک نے فرمایا جدو اللہ پاک اس بندے نال راضی ہو جان گے پھر اللہ فرمان گے اے میرے بندے پڑھو تے چڑھ دے جاؤ، ہر آیت دے نال تانوں نیکی دتی جائے گی، تہاڈا درجہ بلند کیتا جائے گا۔ فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ تے جڑا بندہ قرآن پاک دی تلاوت کرے، جڑے لوگ قرآن پاک دی تلاوت کرن، دنیا تے بھی اللہ انہاں نو عزت وقار تے سکینت تے سکون تے اطمینان عطا کردا جے، اللہ انہاں دے دکھاں نو بھی سکھاں اندر تبدیل کر دیندا جے۔ جڑا قرآن دے نال یاری لا لوے پھر دکھی نہیں جے رہ سکدا، جڑا قرآن پاک دے نال دوستی لگا لوے، جدا اٹھدیاں بیٹھدیاں قرآن پاک دی تلاوت جدی زبان تے جاری رہے، جڑا صبح تے شام قرآن پاک دی تلاوت کرے، اللہ دنیا تے کیویں پھر انہوں نے سکون عطا کردا جے، اللہ دے فرشتیاں دا نوری ملائکہ دا پروٹوکول نصیب ہوندا جے، نوری ملائکہ دا پروٹوکول نہ بندیاں نو نصیب ہوندا وے جڑے قرآن پاک دی تلاوت کرن۔ دلیل تے توجہ فرمانا حدیث پاک صحیح مسلم دے اندر میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی امام المحدثین سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ اس حدیث دے راوی نے سیدنا ابو ہریرہ فرماندے نے نبی پاک نے فرمایا لوگاں دے اندروں جدو کوئی گروہ اللہ پاک دے گھراں اندروں کسے گھر دے اندر کسے مسجد دے اندر جدو لوگ جمع ہوندے نے، جدو لوگ بیٹھدے نے قرآن پاک دی تلاوت کرنے واسطے، فجر پڑھیے تے قرآن دی تلاوت واسطے چند بزرگ بہ گئے نے، کوئی جوان بیٹھا تلاوت کر رہا ہوئے، نبی پاک نے فرمایا جدو اللہ دے گھراں دے اندروں کسے گھر دے اندر لوگ قرآن پاک دی تلاوت کر رہے ہوندے نے، آیات الہیہ پڑھدے نے یا انہوں سمجھنے واسطے جمع ہوندے نے، کتے ترجمہ کلاس تے اہتمام ہوندا ہوئے تاکہ قرآن پاک نو جناب سمجھا جائے۔ حدیث صحیح مسلم اندر الفاظ موجود نے، نبی پاک نے فرمایا قرآن پاک دی تلاوت کرنے واسطے یا قرآن پاک نو سمجھنے واسطے یا قرآن پاک نو سمجھانے واسطے جدو لوگ مسجد اندر بیٹھتے نے، نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تبارک و تعالی پہلا انہوں تے انعام فرما دے نے نازلت علیہم السکینہ۔ نبی پاک نے فرمایا اللہ تبارک و تعالی انہاں لوگاں تے سکینت نازل فرما دے نے، کیا معنی؟ اللہ انہاں تے اطمینان نازل فرما دے نے، انہاں لوگاں نو دلی سکون نصیب ہو جاندا وے۔ اگلے الفاظ کی نے وغشیتہم الرحمہ، نبی پاک نے فرمایا رحمت الہی اللہ دی رحمت انہاں لوگاں نو ڈھانپ لیندی ہے۔ قرآن پڑھنے والے اللہ دی رحمت دے اندر آ جاندے نے، اللہ دی رحمت انہوں نے ڈانپ لیندی ہے۔ تے اگلے الفاظ کی نے وَحَفَّتُهُمُ الْمَلَائِكَةُ، اے جے نوری ملائکہ دا پروٹوکول، نبی پاک نے فرمایا انہاں دے ارد گرد فرشتے اپنے پران دے نال قریب ہو جاندے نے، فرشتے اپنے پران دا سایہ کر دیندے نے قرآن پاک پڑھنے والیاں تے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَذَكَرَهُمُ اللَّهُ فِي مَنْ عِنْدَهُ، تے نبی پاک نے فرمایا فرشتے انہاں دے پاس جمع بھی ہو جاندے نے تے اے فرشتے اللہ پاک دے نزدیک جا کے انہاں دا ذکر بھی کر دے نے۔ اللہ تعالیٰ اپنے پاس موجود فرشتیاں دے سامنے انہاں بندیاں دا ذکر کرے جڑا قرآن پڑھے۔ اس تو بڑی عظمت کیا ہے؟ والٹن اندر بیٹھ کے محمدی مسجد اندر بیٹھ کے کوئی بندہ قرآن پڑھے اور اللہ تبارک و تعالیٰ عرش عظیم تے اس بندے دا ذکر فرمان۔
فرمایا یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ اور قرآن پاک نو پڑھنا کتنا عظیم ترین عمل ہے، قرآن پاک دی تلاوت کرنا۔ حدیث پاک تے غور فرمانا، حدیث پاک صحیح مسلم اندر راوی سیدنا عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن تشریف لے آئے نے تے نبی علیہ السلام دے نال صحابہ اکرام موجود نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ جی یا رسول اللہ، فرمایا میرے صحابہ تواڈے اندروں کیڑا پسند کردا وے جیڑا ہر روز وادی بطحان دی طرف یا وادی عقیق دی طرف، اے مدینہ پاک تو باہر تقریباً 3 میل دے فاصلے تے دونوں وادیاں موجود نے، وادی بطحان اور وادی عقیق۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ کون ہے تواڈے اندروں جڑا پسند کردا ہے وہ ہر روز یعنی روزانہ طور تے ڈیلی نکلے وادی بطحان اندر جائے یا وادی عقیق اندر جائے؟ تے نبی پاک نے فرمایا اوتھے جائے تے جا کر کے نبی پاک نے فرمایا 2 اونٹنیاں اونچی کوہان والیاں، فرمایا اچھی نسل دیاں 2 اونٹنیاں ہانک کے لے آئے، نہ کوئی گناہ کرے نہ ظلم کرے نہ قطع رحمی کرے۔ صحابہ اکرام نے فرمایا محبوب جی ساڈے اندروں ہر ایک دا دل چاہندا ہے۔ نبی پاک نے جو فرمایا کیڑا تواڈے جڑا پسند کردا وادی عقیق یا بطحان جائے اور بغیر ظلم کیتے، بغیر زیادتی کیتے، بغیر قطع رحمی کیتے، بغیر گناہ کیتے، یعنی چوری ڈکیٹی بھی نہیں، تو انہوں بغیر کسی گناہ دے بغیر قطع رحمی دے اور 2 بہترین نسل دیاں کوہان والیاں اونٹنیاں مل جان کون پسند کردا ہے؟ صحابہ اکرام نے فرمایا محبوب جی اسی سارے ہی پسند کر رہے ہیں۔ نبی پاک نے فرمایا اے پسند کر دے ہو تے تسی اے پسند کیوں نہیں کر دے؟ تواڈے اندروں کوئی بندہ مسجد دے اندر آوے آ کے کتاب اللہ دی 2 آیات سیکھ لوے، قرآن پاک دی 2 آیات سیکھے، 2 آیات قرآن دی سیکھ لے، نبی پاک نے فرمایا انہاں 2 اونٹنیاں تو بھی بہتر ہے۔ فرمایا اگر 3 آیات سیکھ لے، 3 آیات پڑھ لے تو 3 اونٹنیاں تو بھی بہتر ہے۔ پچھلی حدیث تے بھی غور کیجئے، اس اندر بھی الفاظ نے قرآن دی تلاوت کریں یا قرآن پاک نو سیکھنے سکھانے واسطے جمع ہون، انہاں تے اللہ دی طرفوں سکینت نازل ہوندی ہے، اللہ دی رحمت ڈانپتی ہے، اللہ دے نوری ملائکہ فرشتیاں دا پروٹوکول نصیب ہوندا ہے، اللہ انہاں لوگاں دا ذکر اپنے پاس موجود فرشتیاں اندر کر دینے۔ اور اس حدیث اندر بھی عقبہ بن عامر رضی اللہ راوی حدیث سے مسلم اندر ہے، نبی پاک کی فرما رہے میرے صحابہ کیا تسی یہ پسند نہیں کر دے تواڈے اندر کوئی بندہ مسجد اندر آئے آ کے قرآن پاک دی 2 آیات سیکھ لے، 2 بہترین اچھی نسل دی کوہان والیاں 2 اونٹنیاں نالوں بھی بہتر ہے۔ کوئی شک نہیں ہے قرآن پاک دی تلاوت اجر ہے، ثواب ہے، مقام ہے، شان ہے، بلندی ہے، لیکن حقیقی معنی اندر قرآن دی محبت یہ ہے کہ قرآن پاک دا ترجمہ سیکھیے، قرآن پاک دا معنی جانیے۔ یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ، معنی کیا ویعلمہم الکتاب والحکمہ دا کہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کتاب اللہ نو قرآن پاک نو سمجھانے واسطے تشریف لائے، سرکار کی آمد مرحبا ہے، لیکن آپ قرآن پڑھانے واسطے، قرآن تلاوت کرنے واسطے، قرآن دی تعلیمات عام کرنے واسطے، قرآن سکھانے واسطے آئے۔ فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ سنیے قرآن پاک پڑھنے دی وجہ تو اللہ شان عطا کردہ، قرآن پڑھن دی وجہ تو اللہ مقام عطا کردہ ہوئے، قرآن پاک دی وجہ تو اللہ عزت عطا کردہ ہوئے۔ سننا توجہ فرمانا، قرآن پاک نہ محبت کیجئے، ایسی محبت کیجئے جویں صحیح البخاری اندر روایت آندی ہے، صحیح البخاری دے اندر 5028 نمبر روایت موجود ہے۔ امام ابو عبد الرحمن السلمی رحمہ اللہ بیان فرماندے ہیں، امام ابو عبد الرحمن سیدنا عثمان بن عفان رضی اللہ
وسلم دے شاگرد نے سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے دور دماد نے مسلمانہ دے تیسرے خلیفہ نے کون سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے جنہاں نو کم و بیش تقریباً 22 مرتبہ نبی پاک نے جنت دی بشارت دیتی ہے عثمان تسی جنتی ہو عثمان تسی جنتی ہو مظلوم مدینہ سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے شاگرد امام ابو عبد الرحمن السلمی رحمہ اللہ انہاں دے بارے جناب علی صحیح البخاری اندر 5028 نمبر روایت اندر الفاظ موجود نے امام ابو عبد الرحمن السلمی رحمہ اللہ ایک مسند تے ایک مصلی تے بیٹھ کے قرآن پاک دی تعلیم دیندے نے قرآن پاک پڑھاندے نے 1 سال 2 سال 10 سال 20 سال نہیں حتیٰ کہ 50 سال گزر گئے ایک مسند تے بیٹھ کے ایک مصلی تے بیٹھ کے انج کہہ لو ایک مسجد اندر بیٹھ کے قرآن پاک دی تعلیم دیندے 50 سال گزر گئے نے کسے پوچھا امام صاحب 50 سال گزر گئے نے تسی کوئی اور کم کر دے نظر نہیں آندے تو انو کوئی اور لگن نہیں کوئی اور تواڈی مصروفیت نہیں بس 50 سال تو ایک مسند ایک مصلی تے بیٹھ کے قرآن دی تعلیم دے رہے ہو کس چیز نے کس بات نے تو انو 50 سال ہو گئے نے اس مسند ایک مصلی تے بیٹھن تے مجبور کر دیتا ہوئے امام ابو عبد الرحمن السلمی رحمہ اللہ نے جڑا جواب دیتا ہے کمال کر دیتی ہے ہر بندہ بہتر بنن دی کوشش اندر ہے اگر کوئی صبح صبح اٹھ کے کاروبار تے جاندا ہوئے اگر کوئی کروڑا لگا کے بیٹھا ہے او دی بھی کوشش آئی ہے میں بہتر انسان بن جاواں میں ہر لحاظ نہ بہتر ہو جاواں اگر کوئی تعلیم حاصل کر رہا ہوئے او دی بھی یہی خواہش تمنا ہوئے میں بہتر بن جاواں اگر کوئی اعلیٰ مکان کوٹھی بنگلہ بنا رہا ہوئے او دی بھی خواہش ہے میں بہتر بن جاواں امیر دی خواہش ہے بہتر بن جاواں غریب دی خواہش ہے بہتر بن جاواں اے تہاڈی میری نظر اندر بہتری ہے جڑی اسی دنیا اندر پانا چاہنے ہاں رب دی نظر اندر شریعت دی نظر اندر بہتر انسان کون ہے اے امام ابو عبد الرحمن 50 سال ہو گئے نے تسی ایک مسند تے بیٹھ کے قرآن دی تعلیم دے رہے ہو کس بات نے تانوں مجبور کر دیتا ہوئے امام ابو عبد الرحمن نے جواب اندر حدیث پڑھی ہے فرماتے نے میرے استاد پیغمبر دے صحابی سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ دے کولوں میں حدیث مصطفیٰ سنی ہے نبی پاک نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ نبی پاک نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ فرمایا تہاڈے اندر سب تو بہترین وہ شخص ہے جڑا قرآن پاک سیکھے اور قرآن پاک سکھائے مسجد اندر بیٹھ کے ناظرہ پڑھنے والا ترجمہ سیکھنے والا گھر اندر ٹیوٹر لگا کے بیٹے نو قرآن دی تعلیم دلوانے والا وہ انسان بہتر ہے جڑا خود اب قرآن پاک دی تعلیم سیکھ لے اور جی مسجد دور ہے اسی بچے بھیج نہیں سکنے میں کہا ٹیوشن سینٹر کتھے وے وہ بھی دور ہے میں بچے اتنے پڑھن جاندے نے ہاں جی وہ تو اکیڈمی جانا مجبوری ہے میں ہاں اکیڈمی جانا مجبوری یہ دنیا ہے کاش تمہیں آخرت کی فکر ہوتی تمہیں مسجد دور نظر نہ آتی یہ اتنی دور ہے تو گھراں چ بچیاں دے ٹیوشن دے ٹیوٹر لائے اے بایو والا تے کیمسٹری والا تے انگلش والا تے اے میتھ والا تو قرآن نہیں پڑھا سکتے ہم یہ اسلام ایمان ہمارا ایمان کمزور ہو گیا اسی لیے آج مسلمان ذلیل ہے فرمایا لقد من اللہ علی المومنین اس نو آندے نے قرآن دا پیار یتلو علیہم آیات ہی 50 سال زندگی کا کچھ حصہ نہیں سمجھ لو تو پوری زندگی ہے 50 سال ایک مسجد ایک مصلی تے بیٹھ کے گزار دیے فرمایا یتلو علیہم آیاتہی ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ یاد رکھنا شان ملدا جے قرآن دی وجہ تو مقام تے عزت عظمت نصیب ہوندی ہے قرآن پاک دی وجہ تو حدیث تے دلیل تے توجہ فرمانا اگر امامت ملدی ہے سیادت ملدی ہے تے قرآن پاک دی برکت دے نال دلیل تے توجہ کرنا حدیث پاک تے غور کرنا حدیث پاک صحیح مسلم دے اندر 673 نمبر حدیث ہے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا ابو مسعود انصاری رضی اللہ عنہ اس حدیث دے راوی نے نبی پاک نے فرمایا تہاڈے اندر امامت او کراوے امام او بنے جڑا قرآن پاک نو زیادہ جاننے والا ہوئے امامت ملدی جے قرآن پاک دی برکت دے نال بڑے بڑے جرنیل بڑے بڑے پڑھے لکھے بھی موجود ہون لیکن 5 پڑھیا پرائمری پاس یا مڈل پاس قرآن دا حافظ ہوئے جرنیل کرنیل تے بڑے بڑے عہدیدار بڑے بڑے پڑھے لکھے آندے نے حافظ جی اگے ہوو تے نماز پڑھا دے وہ
اے دنیا دے عہدے منصب جڑے اے بس دنیا دی حد تک نے، لیکن اے اصل مقام جس نو محمد مصطفیٰ دا مصلی نصیب ہو جاوے، جڑا پیغمبر دے مصلی دا امام بن جاوے۔ میں کیا کرنا حفاظ اکرام قرہ اکرام تھوڑی تنخواہ جے تے پریشان نہ ہویا کرو، جے ضرورتاں پوریاں نہیں جے ہوندیاں تے تاوی رب دا شکر ادا کیتا کرو، بس ادو سکون کریا کرو جدو مصلی تے آندے ہو، جدو نماز پڑھان لگ دے ہو، جدو مصلی تے آندے ہو تکبیر تحریمہ کئی کہن تو پہلے جدو اقامت کئی جا رہی ہوندی ہے، پیچھے نو منہ کر کے کھلوتے صفاں درست کروا رہے ہوندے ہو، ادو نظر ماریا کرو بڑے بڑے مالدار تواڈے پیچھے کھڑے نے، اللہ نے تانوں کس منصب تے کھڑا کیتا ہوئے، اس منصب دا کوئی مقابلہ نہیں۔ ادو کتے محسوس کیتا کرو میں اج اس جگہ تے کھڑا ہاں، اس مصلی تے کھڑا ہاں جڑا مصلی ساری کائنات دے امام محمد مصطفیٰ دا ہوئے۔ اس تو بڑا منصب کوئی نہیں، امامت سے بڑا کوئی منصب نہیں ہے۔ مصطفیٰ کیا فرما رہے؟ نبی پاک نے فرمایا نماز او پڑھائے، امامت او کرائے جڑا تواڈے اندر قرآن پاک نو سب تو زیادہ جاننے والا ہوئے۔ فرمایا محبوب جی اگر قرآن دے علم اندر سارے برابر ہون، نبی پاک نے فرمایا پھر امام او بنے گا جس نے ہجرت پہلے کیتی ہوئے۔ فرمایا اگر ہجرت کرنے اندر برابر ہون، فرمایا پھر امام او بنے گا جس نے اسلام پہلے قبول کیتا ہوئے۔ اور اگلی بات ائمہ کی شان سمجھ لو، یہ مقام ہے قرآن پڑھنے والوں کا، قرآن سیکھنے والوں کا۔ نبی پاک نے فرمایا کسی دی جگہ تے جا کے امامت کرنا جائز نہیں ہے، اسی حدیث کے الفاظ نے نبی پاک نے فرمایا کسی دی جگہ تے جا کے امامت کرنا درست نہیں۔ کیا معنی؟ امام صاحب موجود ہے جو مستقل اس مسجد کے امام ہے، امام کعبہ بھی آ جائے اس مسجد کے امام کی اجازت دینے کے بغیر یا اجازت لینے کے بغیر مصلی پہ نہیں آ سکتے۔ یہ مقام ہے، یہ شان ہے، یہ امام راتب کی حیثیت ہے۔ اور اگلے الفاظ نبی پاک نے فرمایا نہ کوئی بندہ کسی دے گھر اندر جائے، فرمایا اس دی مسند لگی ہوئے، اس دی اجازت تو بغیر اس دی مسند تے نہ بیٹھے۔ مسجد اندر اگر حضرت قاری صاحب دی مسند موجود ہے، کوئی اجازت لینے تو بغیر اس پہ بیٹھے شریعت دی روشنی اندر جائز نہیں ہے۔ فرمایا لقد من اللہ علی المؤمنین، توجہ میری طرف کیجئے، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین۔ جان دیو قرآن پاک دی وجہ تو اللہ نے جڑا امام نو منصب عطا کیتا ہے، اگر کوئی اس منصب دی توہین کرے اللہ دنیا سزا دینے تے قادر ہے۔ ابھی حدیث صحیح البخاری اندر 691 نمبر روایت ہے، سیدنا ابو ہریرہ راوی نے، نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی بندہ امام تو پہلے رکوع اندروں یا سجدے اندروں سر نہ اٹھائے، اس نے ڈر جانا چاہیے کہ ایسا نہ ہوئے وہ امام دی توہین کرے اور سجدے چو یا رکوع چو سر پہلے اٹھا لے۔ فرمایا اگر رب نو غصہ آ گیا اللہ اس کے سر نو یا چہرے نو گدے دا بنا دے۔ تحفۃ الاحوذی اندر امام عبد الرحمن مبارک پوری رحمہ اللہ واقعہ لے کے آئے، ایک محدث حدیث پڑھا رہے، عالم حدیث پڑھاندے حدیث آ گئی کہ نبی پاک نے فرمایا امام تو پہلے سر نہ اٹھانا رکوع اندروں سجدے اندروں، کہیں ایسا نہ ہوئے کہ کوئی بندہ عمل کرے اور اللہ نو غصہ آ جائے اللہ اس کا سر یا چہرہ گدے دا بنا دے۔ یہ استاد سن پڑھان والے سوچن لگے ہووے انسان تے بندے دا چہرہ گدے دا کیویں بن سکدا ہے؟ اے نہیں ممکن، اے کیویں ہو سکدا ہے؟ اے نہیں سمجھ آ سکتی بات۔ بس حدیث رسول دے بارے تھوڑا جا ذہن اندر ابہام پیدا ہویا ہے۔ کلاس ختم کی تھی، گھر گیا تو چہرہ تھوڑا تھوڑا نا وزنی محسوس ہو رہا، جو شیشے سامنے گیا نا تو ویکھیا اپنا چہرہ گدے دا بن چکا۔ 10 سال تک روندے رہے، اللہ تیرے پیغمبر دی حدیث کے بارے ذہن اندر شک پیدا ہوگا، اللہ معاف فرما۔ شاگرد آندے یہ پردہ کر کے نا چہرہ چھپا کے پڑھان جاندے، شاگردہ اصرار کیتا استاد جی اپنا چہرہ تے دکھاؤ، پردہ تے عورت واسطے ضروری، اللہ نے تو مرد بنایا، کوئی عذر پیش کرنا معذرت کر لینی۔ وقت گزرتا گیا، ایک دن شاگردہ اصرار کیتا، 10 سال گزر گئے۔ مشکات المصابیح دی ایک شرح اس اندر بھی یہ واقعہ موجود ہے۔
10 سال گزرے، شاگرد نے اصرار کیا استاد جی چہرہ کیوں نہیں بکھاندے، چہرہ دکھاؤ، اللہ نے تمہیں مرد بنایا تو چہرہ دکھاؤ۔ فرمان لگے شاگردو صبح میں تمہیں چہرہ دکھاواں گا۔ گھر اندر آئے، وضو کیا، رب دے سامنے گر گڑا پڑے، رو پڑے، اللہ غلطی ہو گیا معاف کر دے۔ تیرے پیغمبر دی حدیث ہے ابن ماجہ اندر، نظر اللہ عمران، تیرے محبوب فرما کے جڑا حدیث پڑھے پڑھائے اللہ دے چہرے نو تر و تازہ رکھنا۔ اے اللہ میں تیرے پیغمبر دی حدیث پڑھاں دے کئی سال گزر گئے، اللہ میری خطا معاف کر کے میرے چہرے نو تر و تازہ کر دے۔ اجے دعا ختم ہوئی ہے، اللہ نے چہرہ دوبارہ خوبصورت کر دیا۔ فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ۔ مقام ملدا جے قرآن پاک دی وجہ تو، پویں بچہ ہوئے پویں بڑا ہوئے، منصب ملدا ہے، امامت دا مسلح ملدا ہے قرآن پاک دی برکت نہ۔ سمجھنا ہے تے حدیث پاک تے توجہ فرمانا۔ حدیث پاک صحیح البخاری اندر 4302 نمبر حدیث ہے۔ نبی پاک دے صحابی سیدنا عمر بن سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے ہیں میں چھوٹا جہا بچہ سا تے اسی اپنے قبیلے اندر رہندے سا تے نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ اکرام یا دیگر مسافر گزرنے والے ساڈے قبیلے دے نزدیک میٹھے پانی دا ایک کنواں موجود سی، اتوں پانی بھرن واسطے لوگ آندے، وہ قرآن پاک دی تلاوت کیتا کردے، میں آیات سندا رہندا تے بچہ سا 6-7 سال دا یاد کردا رہندا، چھوٹا بچہ سا میں یاد کردا رہندا قرآن پاک دی آیات نو، لیکن ساڈا قبیلہ مسلمان نہ ہویا۔ ساڈا قبیلہ تے اور بھی کئی قبائل کئی لوگ اس انتظار اندر سن، ویکھاں گے جے اے نبی سچا ہویا انہاں دا تے انہاں دی قوم یعنی قریش دا کی بندا وے، جے تے اے نبی اپنی قوم تے غالب آ گیا پھر واقعی اللہ دے سچے رسول ہون گے۔ وقت آیا اللہ نے نبی علیہ السلام نو فاتح دی حیثیت نہ مکہ پاک اندر داخل کیتا ہوئے۔ فتح مکہ تو بعد بے شمار ایسے قبائل نے آ کے اسلام قبول کیتا ہوئے، انہاں اندر اے سیدنا عمر بن سلمہ رضی اللہ عنہ دے قبیلے دے لوگ بھی نے، انہاں دے باپ گئے نے جا کے اسلام قبول کیتا ہوئے۔ نبی علیہ السلام نے دین اسلام دی تعلیمات سکھائیاں نے، نماز پڑھنی ہے، روزہ رکھنا ہے، زکات دینی ہے، حج کرنا ہے۔ فرمایا محبوب جی ساڈی امامت کون کروائے گا؟ فرمایا امام او بنے گا جنہوں تواڈے اندر قرآن زیادہ یاد ہوئے گا۔ فرمایا محبوب جی اسی تے اج مسلمان ہو رہے ہیں، سانو قرآن یاد کوئی نہیں، اسی کیویں امامت کرواواں گے؟ فرماندے جدو پوچھا گیا قبیلے اندر بات پہنچی ہے، میں کیا قرآن پاک میں عمر بن سلمہ نو یاد ہے، مینو قرآن پاک یاد ہے۔ قبیلے والے کہنے لگے اسی اج مسلمان ہو رہے ہیں، تینوں قرآن کی میں یاد ہے؟ فرماندے میں کنویں دے قریب چھوٹا بچہ ہوندا سا، کھیلنا ہوندا سا، لوگ آندے جاندے گزردے تو پانی بھی بھر دے سن تے قرآن دی آیات پیغمبر دے صحابہ پڑھ دے سن، میں چھوٹا بچہ سا سن کے یاد کردا رہا، مینوں فلاں صورت بھی یاد ہے، فلاں صورت بھی یاد ہے۔ نبی پاک نے فرمایا اے عمر بن سلمہ دے قبیلے والو، اے سارے چودھری، سارے سردار، سارے بڑے بڑے جناب علی پگاں والے سارے مقتدی ہون گے، اے 6-7 سال دا بچہ عمر بن سلمہ امام ہوئے گا، اے مقام ملے اے قرآن دی برکت دے نال، یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ۔ اے قرآن پاک دی وجہ تو مقام ملدا جے، نہ برادری دی بنیاد تے نہ مال دی بنیاد تے عزت ملدی جے قرآن دی وجہ تو۔ سمجھنا ہے تے روایت تے توجہ فرمانا، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ اکرام، نبی پاک تو پہلے جڑا ایک قافلہ ہجرت کر کے مدینہ پاک اندر پہنچا سی، صحیح البخاری اندر 692 نمبر روایت موجود ہے۔ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جڑا پہلا قافلہ مہاجرین دا مدینہ پاک اندر پہنچا ہوئے، مقام عصبہ تے آ کے ٹھہرے نے تے جڑے چند صحابہ اکرام موجود نے، جدوں نماز دا وقت ہویا انہاں دی امامت کروان لگے۔ فرمایا امام کون بنے گا؟ فرمایا قافلے اندر موجود نے سیدنا سالم رضی اللہ تعالیٰ عنہ، حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ دے آزاد کردہ غلام نے، لیکن صحابہ دے امام بن گئے نے، کیونکہ سب تو زیادہ سالم نو اس قافلے اندر قرآن یاد سی، منصب ملدا جے قرآن دی وجہ تو۔ سمجھنا ہے تے توجہ فرمانا، حدیث پاک دے حدیث پاک سنن ابن ماجہ اندر 1338 نمبر روایت ہے، میری تواڈی اما جان ام المومنین صدیقہ کائنات ہر مومن دی ماں، جڑا امی عائشہ نو ماں نہ منے میں اس نو مومن نہیں جے مندا، قرآن اس نو مومن نہیں مندا، پیغمبر دی حدیث اس نو مومن نہیں جے مندی۔ سنو میری تواڈی اما جان اما جی عائشہ رضی اللہ عنہا فرماندیاں نے
ایک رات میں نبی علیہ السلام دے پیچھے نماز عشاء ادا کیتی ہے، محبوب علیہ السلام نماز پڑھا کے گھر اندر تشریف لے آئے نے تے میں اتھے چند عورتاں دے نال بیٹھی ہاں، کچھ دیر ہو گئی ہے تے اچانک میرے کان اندر آواز پڑی ہے، ایک قرآن پڑھنے والا قرآن پڑھ رہا ہوئے لیکن کمال ہی کیتی جا رہا ہوئے، میں سن دی رہی سکون آندا رہا ہوئے، کافی وقت گزر گیا ہوئے، اچانک میرے ذہن اندر خیال ہے عائشہ کافی وقت گزر چکا ہوئے، محبوب علیہ السلام انتظار فرما رہے ہون گے، اماں جی فرما دیا نے میں جلدی نہ اٹھی تو جدو حجرہ پاک اندر پہنچی ہاں، نبی پاک نے فرمایا عائشہ جی محبوب جی، فرمایا عائشہ پیاری کدھر سو؟ فرمایا محبوب جی میں مسجد اندر بیٹھی سا تے میں تہاڈا کوئی صحابی قرآن پڑھ رہا سی لیکن کمال ہی انداز نہ پڑھ رہا سی، میں سن دی رہی ہاں، محبوب علیہ السلام جی میں ہن آئی ہاں، قرآن دی تلاوت ابھی بھی جاری ہے، نبی پاک نے فرمایا عائشہ جی محبوب جی، فرمایا عائشہ اٹھو چلیے تے چل کے دوویں قرآن سنیے، کدے اے سنت بھی عمل کر لیا کرو، اللہ دی بندی مسجد دے اندر جلسہ پروگرام درس محفل اس نے قرات آ قرآن سنیے، محمد مصطفیٰ اپنی بیوی دے نال قرآن سننا پسند فرمایا ہوئے، فرمایا عائشہ او قرآن پاک دی تلاوت سنیے، اماں جی فرما دیا نے میں بھی تے نبی پاک بھی اسی قرآن پاک دی تلاوت سن رہے ہیں، سن دے رہے تے نبی پاک نے فرمایا عائشہ جی محبوب جی، فرمایا جان دیا ہو اے کون ہے جڑا قرآن دی تلاوت کر رہا ہوئے؟ فرمایا محبوبہ میں تے نہیں جان دی، نبی پاک نے فرمایا عائشہ اے میرا صحابی حذیفہ بن یمان ہے نا، اے دے آزاد کردہ غلام سالم ہے، تے نال نبی پاک نے فرمایا الحمدللہ الذی جعل فی امتی مثل ھذا، اے اللہ ساری تعریفاں تیریاں نے جنہیں میری امت دے اندر اتنا پیارا قرآن پڑھنے والے قاری پیدا فرمائے نے، اسے واسطے نبی پاک نے فرمایا صحیح البخاری اندر 4999 نمبر روایت ہے، نبی پاک نے فرمایا عبداللہ بن عمر راوی نے، نبی پاک نے فرمایا قرآن سیکھنا ہوئے تے انہاں لوگوں کو سیکھو میرے صحابہ، سب تو پہلے نمبر تے ابن مسعود رضی اللہ تعالیٰ نے، دوسرے نمبر تے نبی پاک نے فرمایا اے چار میرے صحابہ، پہلے عبداللہ بن مسعود نے، دوسرے سیدنا سالم رضی اللہ تعالیٰ نے، میں قرآن سیکھنا ہوئے تے عبداللہ بن مسعود کو سیکھو، سالم دے کو قرآن سیکھو، معاذ بن جبل رضی اللہ تعالیٰ دے کو قرآن پاک سیکھو، سیدنا عبی بن قعب رضی اللہ تعالیٰ دے کو قرآن سیکھو، یہ سارا مقام تے منصب قرآن دی وجہ تو ہے غلام نے، لیکن شان کتنا ملیا ہوئے ایک قرآن دی وجہ تو جے غریب ہونا عیب نہیں، قرآن پاک نہ محبت ڈالی ہے اللہ ضرور مقام عطا کرے گا، کمزور ہونا عیب نہیں، قرآن نہ محبت ڈالی ہے اللہ ضرور عزت وقار عطا کرے گا، فرمایا یاتلو علیہم آیات ہی مقام ملدا قرآن دی وجہ تو، سمجھنا ہے تے صحیح البخاری دی 1343 نمبر تے حدیث تے توجہ فرمائی ہے، جابر بن عبداللہ رضی اللہ عنہ فرماندے نے نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے جدوں احد دی جنگ ختم ہوئی ہے، ہن شہداء احد نو دفن کرنے دی باری آئی ہے، نبی پاک نے فرمایا ایک کپڑے دے اندر دو لوگ دفن کیتے جان گے، 70 شہید نے پیغمبر علیہ السلام دے صحابہ کرام، نبی پاک جدو جناب علی ایک کپڑے اندر دو نو ڈالیا ہوئے، لیکن جدو ایک کپڑے اندر میت رکھن دی باری آندی، نبی پاک فرماندے دسو انہاں اندروں قرآن کس نو زیادہ یاد ہے، پہلے اس نو قبر اندر اتاریا گیا ہوئے، اے مقام تے شان قرآن پاک دی وجہ تو، مقام تے شان عمر دا کوئی تقاضا نہیں، یہ عزت ملدی ہے قرآن دی وجہ تو، روایت تے توجہ فرمانا، سلسلہ حدیث سیاح دے اندر 2918 نمبر روایت ہے، دلائل النبوہ بہقی اندر بھی روایت موجود ہے، سیدنا عثمان بن ابی العاص رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مینوں نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے طائف دا گورنر بنایا ہوئے، او دی وجہ کی ہے، حالانکہ فرماندے نے میرا قبیلہ ثقیف ہے، او دے 6 لوگ سانسی جڑے پیغمبر دی خدمت اندر حاضر ہوئے اسلام قبول کیتا ہوئے، لیکن نبی پاک نے مینوں طائف دا گورنر بنایا ہوئے، اے دی وجہ سبب کی ہے، فرماندے نے کیونکہ میں عمر اندر چھوٹا سا، لیکن انہاں 6 بندیاں اندروں میں واحد بندہ سا جنہوں سورۃ البقرہ یاد سی، فرماندے اسی 6 بندے ادو نبی پاک ہو گئے جدو محبوب نے گورنر دا انتخاب کیا، فرمایا قرآن کس نو یاد ہے، 6 اندروں فرمایا میں کہ یا رسول اللہ میں نے سورہ بقرہ یاد، فرمایا عمر چھوٹی سی میری لیکن مصطفیٰ نے طائف دے گورنر بنایا، پھر سیدنا ابو بکر صدیق بھی اپنے زمانہ خلافت اندر طائف دے گورنر عثمان بن ابی العاص نو ہی قائم رکھا، سیدنا عمر فاروق نے اپنے زمانہ خلافت اندر
بحرین دے علاقے اندر عمان دے علاقے اندر گورنری دی ذمہ داری سیدنا عثمان بن ابی العاص نو سونپ دی. یہ سارا مقام شان ہے قرآن دی وجہ تو. فرمایا یاتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ. آخری روایات توجہ فرمائیے. حدیث پاک صحیح البخاری اندر کتاب التفسیر اندر 4642 نمبر روایت ہے. سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ فرما دینے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ نے جدو اپنے جناب علی امور مملکت چلانے واسطے شورا ترتیب دیتی ہے تو سیدنا عبداللہ بن عباس فرما دینے مجلس شورا اندر مشورہ دینے والے جتنے بھی لوگ سن بوڑھے سن یا جوان سن سارے قرآن دے قاری سن. سیدنا عمر نے قرآن دی وجہ تو مجلس شورا اندر رکنیت عطا کیتی ہے. سنیے قرآن دی وجہ تو منصب تے مقام مل داوے. ایک اور روایت تے غور کرنا. یہ حدیث پاک بھی صحیح البخاری اندر 4294 نمبر روایت ہے. سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ نے سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ مفسر قرآن سیدنا عبداللہ بن عباس نبی پاک دے چچا عباس دے بیٹے نے انہاں نو مجلس شورا دے رکن بنایا ہوئے. سیدنا عبد الرحمن بن عوف کہنے لگے اے عمر فاروق رضی اللہ تعالیٰ اے 14-15 سال عمر عبداللہ بن عباس دی اس بچے نو تسی مجلس شورا دا رکن کیوں بنایا؟ بچے ساڈے بھی نے سانو بھی پیارے نے پھر اسی بھی انہوں رکن نیت واسطے گزارش کران گے. سیدنا عمر فاروق خاموش ہو گئے. اگلا دن ہوا فرمایا پیغمبر دے صحابہ مجلس شورا دے تمام اراکین بیٹھے. فرمایا بتلاؤ قرآن پاک اندر ایک سورہ مبارکہ موجود ہے اذا جاء نصر اللہ والفتح. یہ سورہ نصر کیوں نازل ہوئی ہے؟ بڑے بڑے کبار صحابہ موجود نے. کسی نے کوئی جواب دیا کسی نے کوئی جواب دیا. امیر عمر فرمانے لگے تہاڈا جواب درست نہیں ہے تہاڈا جواب درست نہیں ہے تہاڈا بھی درست نہیں ہے. فرمایا عبداللہ بن عباس تسی بتلاؤ. فرمایا امیر عمر سورہ نصر نازل کر کے اللہ نے محمد مصطفیٰ دی وفات دی خبر دی ہے. سیدنا عمر فرمانے لگے عبد الرحمن بن عوف جان لو عبداللہ بن عباس کو مجلس شورا کا رکن اس لیے بنائے اسے قرآن کا علم ہے یہ قرآن جاننے والا ہے اس وجہ تو مقام شان ہے. آخری روایت سنیے میں اپنی بات نو ختم کرنے لگا. صحیح مسلم اندر 817 نمبر روایت ہے. سیدنا عامر بن واصلہ رضی اللہ تعالیٰ فرماندے نے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ دا دور خلافت ہے تے نافع بن عبد الحارث رضی اللہ تعالیٰ مکہ پاک دے گورنر نے تے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ مقام عصفان تے تشریف لے آئے نے. تمام گورنر دے نال میٹنگ کرنی ہے تے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ دے پاس جدو نافع بن عبد الحارث پہنچے نے امیر عمر فرمانے لگے اے نافع دسو آپ تے آ گئے ہو تے مکہ پاک دی وادی تے اپنا نائب کون بنا کے آئے ہو؟ نافع بن عبد الحارث فرمانے لگے امیر عمر میں ابن ابزا نو میں اتھے مقرر کر آیا ہوں. فرمایا اینا ابن ابزا کون ہے ابن ابزا؟ فرمایا امیر عمر آزاد کردہ غلام ابن ابزا. سیدنا عمر فاروق جلال اندر آگے فرمایا او نافع بن عبد الحارث مکہ پاک جیسے عظیم ترین شہر تے تو ایک غلام نو نائب مقرر کر کے آیا. فرمایا امیر عمر وجہ تو سنو سنو نائب کیوں بنایا؟ فرمایا کیونکہ سب تو زیادہ قرآن پاک دا علم ابن ابزا دے پاس موجود ہے. وراثت دا علم جاننے والے ابن ابزا نے جدو اتنے الفاظ سنے سیدنا عمر فرمان لگے نبی پاک سچ فرما گئے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین. نبی پاک نے فرمایا اللہ اس قرآن پاک دی وجہ تو لوگاں نو عزت عطا کرے گا. اگر چاہندے ہو اللہ دنیا چ عزت عطا کرے اللہ آخرت اندر عزت عطا کرے اللہ نام اعمال نیکیاں بھر دے. پھر قرآن پاک سیکھیے قرآن پاک پڑھیے ترجمہ قرآن سیکھیے اولاد نو قرآن سکھائیے. اگر اللہ رحمت فرمائے اپنی بیٹی نو بیٹے نو حافظ بنا جائیے پھر دیکھنا اللہ شان کیا عطا کرے گا. مستدرک حاکم دی روایت اور اپنی بات ختم کرنے لگا. 2018 نمبر روایت ہے نبی رحمت صحابی ابو برہدہ سلمی فرماندے نبی علیہ السلام نے فرمایا جس نے قرآن پڑھا قرآن یاد کیا فرمایا قرآن تے عمل کیا. جس نے قرآن پڑھا قرآن حفظ کیا قرآن یاد کیا اس تے عمل کیا قیامت دا دن ہوئے گا اللہ اس بچے دے والدین نو بلائے گا اللہ انہوں لباس عزت عطا فرمان گے تاج عزت پہنان گے. حافظ قرآن دے والدین کہن گے اے اللہ اتنا مقام شان ساری انسانیت جمع ہے آدم علیہ السلام تو لے کے آخری انسان تک
اور تاج عزت پہنایا گیا ہے، لباس عزت، پوشاک عزت پہنائی گئی ہے۔ وجہ اور سبب کیا ہے؟ رب فرمائے گا دنیا تے تیرے بیٹے نے، تیری بیٹی نے قرآن پاک نو پڑھا، قرآن نو یاد کیا اور اس کے مطابق عمل کیا، اس کی وجہ تو آج تو انو شان اور مقام ملا ہے۔ اللہ کو دعا ہے اللہ سانو قرآن پڑھنے دی، قرآن پاک نو سمجھنے دی، اس کے مطابق عملی زندگی گزارنے دی توفیق عطا فرمائے۔ اللہ سانو اپنی اولاداں نو قرآن پڑھانے دی، سیکھنے سکھانے دی اور اللہ نو حفظ کروانے دی توفیق عطا فرما دے۔ وما